للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم فیض عالم فیض عالم مظہر نور خدا نا کسان را پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ حضرات ذیوکار پچھلے جمعہ المبارک پہ میں کلام پڑھیا سی، وہ کلام میں پورا لکھا ہے، ایک دو شعروں دے پڑھنا وقت دی نزاکت دے پیش نظر۔ پہلے دو جملے میں پڑھے سن وہ دے اندر ایک ربائی سیٹ کیتے سی، سیدہ زینب بنت محمد نبی پاک علیہ السلام دی بیٹی، آپ دا مکان پڑھنا ہے۔ اے پاک زینب نبی دے بیٹے، اے پاک زینب نبی دے بیٹے، قبول کر لو سلام میرا، اے پاک زینب نبی دے بیٹے، اے پاک زینب نبی دے بیٹے، قبول کر لو سلام میرا، اے شمع روشن نبی دے کر دے، اے شمع روشن نبی دے کر دے، قبول کر لو سلام میرا، نبی دے کر دے نشانی زینب پین
زینب قصیدے پڑھ دے ولادتاں دے قصیدے پڑھ دے ولادتاں دے قبول کر لو سلام قصیدے پڑھ دے ولادتاں دے قصیدے پڑھ دے ولادتاں دے قبول کر لو سلام میرا غلامی کردہ پردہ جس تھان حیا بھی پردہ پانی جس تھان حیا بھی پردہ پانی جس تھان نے ڈن کے وجدے شرافتاں دے نے ڈن کے وجدے شرافتاں دے قبول کر لو سلام میرا اکثر دیکھا ہوگا سیدہ طیبہ حضرت زہرا بتول دا مقام رج رج پڑھ دینے تے اسی بھی پڑھ دے ہیں لیکن سیدہ زینب دا مقام گھٹ لوگ پڑھ دینے سرکار دیاں دوجیاں تینہ بیٹیاں دا مقام گھٹ پڑھ دینے میں سیدہ زینب سلام اللہ علیہ بنت رسول اللہ دی شان چ منقبت لکھی ہے پچھلے جمعۃ المبارک دے پہلے دو انترے پڑھے سن لمبی منقبت ہے ایک ادھا اور شعر پڑھ کے خطاب شروع کرنا میں چاہنا داد اونج دو جی میں شاعر نوں شعر سن کے داد دیتی جاندی ہے اے پاک زینب نبی دے بیٹے اے پاک اے پاک زینب نبی دے بیٹے اے پاک زینب نبی دے بیٹے قبول کر لو سلام میرا جے پیر تر دے جے پیر تر دے تے روڑیاں چاں پاک زینب تے جوڑیاں چاں پاک زینب تے جوڑیاں چشم پھٹ دے طہارتاں میرے کوئی 15-20 شعر لکھے نے انہاں وچوں اے شعر میں بڑی محبت ذوق نہ لکھیا اچھی آکھو سبحان اللہ اے پاک زینب نبی دی بیٹے اے پاک زینب نبی دی بیٹے قبول کر لو سلام سلام میرا قبول کر لو قبول کر لو قبول کر لو اے پاک زینب نبی دی بیٹے قبول کر لو سلام میرا جے پیر تر دے پیر ترنا جے پیر تر دے تے روڑیاں چوں پاک زینب تے جوڑیاں چوں سیدہ جے پیر تر دے جنہ روڑیاں تے انہاں روڑیاں وچوں تے جتھے پیر رکھے تے اس جوڑے دے وچوں جے پیر
میں پھٹ دے طہارتاں دے چشم پھٹ دے طہارتاں دے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا چشم پھٹ دے طہارتاں دے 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 قبول کر لو سلام میرا۔ حضرات مکرم قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں آؤ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دا مصداق اہل بیت نبوت دی ایک کلی جنہ دا لقب صاحبۃ القلادہ ہار والی، جنہ دا لقب الکریمہ، جنہ دا ایک لقب الشہیدہ، جنہ دا ایک لقب زینب الکبریٰ، یعنی سرکار دیاں بیٹیاں جو سب تو بڑی اکبرو بنات نبی بنات الرسول حضرت زینب بنت محمد عربی زینب سلام اللہ علیہا، آپ تاجدار کائنات امام الانبیاء دیاں ساریاں بیٹیاں وچوں سب تو بڑی بیٹی جنہ دے بارے میں پچھلے جمعہ المبارک تے عرض کر چکیاں اہل تشیع دے جید علماء جنہ نو مجتہد مندے نے اصول کافی دے اندر جڑی اصول اربع وچوں میں امام کلینی نے لکھیا نبی دیاں 4 بیٹیاں، الخصال اندر شیخ صدوق نے اہل تشیع دا بہت بڑا مجتہد انہوں مندے نے انہاں لکھیا نبی دیاں 4 بیٹیاں نے، ملا باقر مجلسی نے اپنی کتاب اندر حیات القلوب اندر لکھیا نبی دیاں 4 بیٹیاں نے۔ جان بوجھ کے میں یہ تھوڑی جی چیز یاد کروا کے اگے چلا، اسی تے کہندے ہی کہنے ہیں نبی دیاں 4 بیٹیاں، بولو اسی تے پہلے ہی مندے ہیں نا کہ نبی دیاں کنیاں بیٹیاں نے؟ سب تو بڑی سیدہ زینب، اس تو چھوٹی سیدہ رقیہ، پھر سیدہ ام کلثوم، پھر سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، سیدہ زینب طیبہ طاہرہ راکعہ ساجدہ۔ آپ دی شان تے پڑھنی ہے، لیکن اس تو پہلے جڑے بندے اعتراض کرتے ہیں، میں پچھلے جمعہ المبارک تے یہ بیان کیتا سی یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین، قرآن دی آیت دس دیئے کہ بنات جمع دا سیگا ہے، میں صرف دہرائی کرا رہے ہیں، پچھلے جمعہ المبارک دے میں گلنا دسیاں نے بنت ایک بیٹی، بنتین یا بنتان تسنیہ 2 بیٹیاں، بنات اتے چلے گی جمع دا سیگا۔ قرآن دی آیت قرآن دستا ہے، یہ قرآنی استدلال ہے، نبی پاک علیہ السلام دی ایک بیٹی نہیں 2 نہیں، ایک ہوندی تے بنت ہوندا، 2 ہوندیاں بنتان یا بنتین۔ اللہ فرمایا یا ایھا النبی قل لازواجک، ازواج دی گل یہ بھی جمع دا سیگا، و بناتک یہ بھی جمع دا سیگا، مطلب یا 3 نہیں یا 3 تو اتے نے، یہ تو تھلے تے ہاتھ ہی مک گئی، یہ گرامر نے دا اقدا کھولیا۔ اور پھر اگلی دلیل سنو جڑے کہندے نے کہ ایک ہی سیدہ طیبہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نبی دی بیٹی ہے، میں کہنا زید بن حارثہ نبی کریم علیہ السلام دے منہ بولے بیٹے سن، سارے نو پتہ ہے، انہاں لوگ کہندے سن زید بنت محمد۔ اللہ کریم نے زید بن حارثہ نو زید بن محمد آکھن دی کہن دی مخاطب کرن دی اجازت نہ دیتی، فرمایا زید بن حارثہ نو زید بن حارثہ ہی آکھو، یہ حارثہ دا پتر ہے، زید بن محمد نہ آکھو، نبی دے نسب وچ اینو داخل نہ کرو، قرآن اتریا
باقاعدہ آواز کھولو قرآن اتریا لا ریب کتاب منبع نور و ہدایت کتاب اللہ فرمایا ادعوہم لآبائہم فرمایا زید بن حارثہ نو او دے نسب نال او دے باپ نال پکارو یعنی لوکاں نو او دے نسب نال پکارو جڑا انہاں دا اصل نسب ہے جڑے انہاں دا اصل جڑے سلبی جڑا انہاں دا رشتہ جڑا انہاں دا اصل باپ ہے منہ بولے پتر تے تیاں نو کوئی اپنے نام نال منسوب نہ کرے او دی وجہ پردے دے احکامات متاثر ہوندے ہیں وراثت دے قوانین اور حکامات متاثر ہوندے نے فرمایا زید بن حارثہ نو زید بن محمد نہیں آکھنا او اللہ دی ذات جن نے اجازت نہ دیتی جن نے اجازت نہ دیتی کہ زید بن حارثہ نو زید بن محمد بلا کے سرکار دے نسب وچ زید پاک نو صحابی رسول نو داخل کر دیتا جائے او میرا اللہ ایک بیٹی نہیں دو بیٹیاں نہیں تین دیاں تینوں بیٹیاں سیدہ زینب سیدہ رقیہ تے سیدہ ام کلثوم دیاں ہون خدیجہ الکبریٰ اماں دیاں پہلے شوہر وچوں تے کیویں اجازت دے سکدا ہے کہ تاجدار کائنات امام الانبیاء دے نال دنیا منسوب کردی پھرے اور لوگ پکارتے پھر یہ بناتے محمد عربی نے نانا کدے پوسیبل ہی نہیں کدی ممکن ہی نہیں کیوں کہ زید بن حارثہ نو زید بن محمد کہن دی اجازت نہ ملی اللہ دا قرآن اتریا رب کریم نو پتا سی قیامت تک اہل سنت و جماعت سواد اعظم انہاں تیناں بیٹیاں نو مصطفیٰ دیاں بیٹیاں آکھے گا لہذا اگر بیٹیاں نہ ہوندیاں تے رب کائنات نے جویں زید بن حارثہ بارے قرآن نے جلی حروف واضح اعلان فرما کے لوگاں نو دسیا کہ زید بن محمد نہ آکھو زید بن حارثہ آکھو رب کائنات ضرور قرآن اتار دا تے تینوں بیٹیاں بارے اعلان کر کے دسدا یہ تینوں بیٹیاں محمد عربی دیاں نہیں تے کدے بھی نسب مشتبہ نہ ہوندا پتہ لگیا کہ تینوں دے تینوں دیاں میرے مصطفیٰ دیاں نے اسے واسطے رب دا قرآن نہیں اتریا امام الانبیاء دے غلام اگلی دلیل دینا دلیل سمجھ جا گئی زید بن حارثہ نو زید بن محمد آکھن دی رب اجازت نہ دیتی باقاعدہ قرآن اتریا اگر اے تین بیٹیاں سیدہ زینب سیدہ رقیہ سیدہ ام کلثوم میرے مصطفیٰ دیاں سگیاں تیاں نہ ہوندیاں تے ضرور بالضرور اللہ دا قرآن اتردا باقاعدہ واضح تے جلی حروف وچ لوکاں نو دسدا کہ لوگو خبردار ہو جاؤ عام بیٹیاں نے بنات مصطفیٰ دے ٹائٹل دے نال بنات محمد عربی دے ٹائٹل دے نال اے تینوں دیاں تینوں سیدہ زینب سیدہ رقیہ تے سیدہ ام کلثوم اے سیدات مطہرات نو کدی بھی نسب مصطفیٰ وچ رب لکھن دی داخل کرن دی سانو لوکاں نو اجازت نہ دیندا جویں ادعوہم لآبائہم اللہ دا قرآن اتریا لوکاں زید بن حارثہ نو زید بن محمد کھنا بند کر دیتا ایسے طریقے نال ایک قطن کدے بھی اللہ اجازت نہ دیندا آن والے اس موالتے نو پہلے ہی رفع کر دیتا جاندا تے رب قرآن اندر اس چیز دا اعلان کر کے دستا کہ لوگوں تینوں دیاں تینوں بیٹیاں مصطفیٰ دیاں نہیں اعلان نہ کرنا واضح حروف اندر اللہ دے قرآن اندر جلی اعلان نہ ہونا اس بات دی دلیل ہے سیدہ زینب میرے مصطفیٰ دی تھی ہے سیدہ رقیہ میرے مصطفیٰ دی تھی ہے سیدہ ام کلثوم میرے مصطفیٰ دی سگی بیٹی ہے تے سیدہ زہرا بطول میرے مصطفیٰ دی سگی بیٹی ہے آؤ اگلی دلیل دینا لوگو یہ چار بیٹیاں دی دلیل دینا جدوں کوئی باپ ہوندا ہے نا او دے خلیات او دی عادات او دے خسائل اپنی اولاد جب پائے جاندے نے
کچھ نہ کچھ عادات اولاد چندیاں نے او دیاں خصلتاں عادات خصلتاں اولاد چ پائیاں جاندیاں نے خلیات او دے جڑے نے اپنی اولاد چ جڑا ڈی این اے میچ کردے نے جو سائنس تے ٹیکنالوجی دا دور ہے اس واسطے میچ کردے نے کہ ماں باپ دے جڑے خلیات آثار تے خصلتاں خصائل جڑے نے اوصاف جڑے نے اولاد چ پائے جاندے نے منتقل ہوندے نے سنو سیدہ زینب اندر میرے مصطفیٰ کریم دیاں کیڑیاں کیڑیاں عادات منتقل ہوئیاں کیڑے کیڑے اوصاف منتقل ہوئے امام الانبیاء تیرا تے میرا نبی آپ علیہ الصلوۃ والسلام خیبر تو واپس آئے محرم دے اندر حدیث پاک پہلے کوٹ کر چکیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک یہودن عورت تھی یار زینب بنت حارث اونے بکری دے وچ زہر مکس کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ پیش کیتی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ علیہ الصلوۃ والسلام نو زہر نے اثر دینا کیتا لیکن زہر دے اثرات نبی دے اندر کچھ نہ کچھ موجود رہے کچھ نہ کچھ مہلک اثرات موجود رہے میرے نبی دی حیات نال نال چل دے رہے حتیٰ کہ جدو وصال دا وقت آیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنے وصال ویلے اظہار فرمایا او جڑی زہر دتی سی نا اس یہودی عورت زینب بنت حارث نے او جڑی زہر دتی سی نا او دے اثرات اجے بھی میں محسوس کرنا اگے غالب نہیں سی پر ہن میرے وصال دا ویلا ہے اے اثرات جڑے زہر دے نے میرے تے زیادہ غالب آ گئے نے علماء اسے واسطے فرماندے نے اس مہلک زہر دے اثرات جڑے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وصال دا سبب بنے ریزن بنے اسے واسطے ایک لحاظ نال رب چاہندا سی میرا مصطفیٰ جڑا ہے تبئی موت آئے وصال آوے فإنک بیاعیننا رب کائنات مصطفیٰ نو ہر ویلے ویندا ہے اللہ فرماندا واللہ یعصمک من الناس اللہ تیرا راکھا ہے جے نبی شہید ہو جاندے اس آیت تے ذات آندی کہ اللہ کیویں راکھا ہے لوکاں تے نبی نو شہید کر دیتا ہے امام الانبیاء نو شہید کر دیتا ہے واللہ یعصمک من الناس اللہ فرماندا میں تیری راکھی کرنے والا رب کائنات نے چاہیا نبی نو تبئی موت بھی آوے لیکن شہادت دا درجہ بھی مل جائے وہ مہلک زہر دے اثرات بھی نال نال چل دے رہے جدو وصال ہویا نبی فرمایا اس زہر دے اثرات محسوس کر رہا ہوں علماء فرماندے نے ایک لحاظ نال نبی شہادت دے درجے تے فائز ہوئے او جڑا خیبر والا زہر ہے نا او بتدریج چلدا رہا او دے اثرات ایک وقت چاہ کے عروج دے آ گئے نبی دی شہادت دا درجہ بھی حاصل ہو گیا تے نبی دا وصال یا واللہ یعصمک من الناس دا مصداق بھی نبی پورے ہو گئے دوجے پاسے سیدہ زینب سلام اللہ علیہا تے جدو کفار نے حملہ کیتا سیدہ زخمی ہو گئیاں جدو زخمی ہوئیاں نا تے زخمہ دی تاب نہ لاندے آیاں کئی سال تک زخمہ دے نال چور رہیاں او دے اثرات چل دے رہے حتیٰ کہ 8 ہجری نو سیدہ زینب بنت محمد عربی دا وصال ہویا او جڑے اثرات سن زخماں دے کفار دے حملے دے او بتدریج نال چل دے رہے وصال ہویا طبعی طریقے نال لیکن کئی سال پہلے حملے دے جڑے اثرات مہلک اے اثرات سن او نال چل دے رہے وصال دی وجہ اے ہوئی زخم بنے او ہوئی کفار دیاں چوٹاں بنیاں علماء فرماندے نے کہ میرا مصطفیٰ نال زہر دے اثرات لے کے وصال تک چل دے رہے تے او زہر دے اثرات وصال دا سبب بنے میرا نبی شہادت دے درجے تے فائز ہویا ایویں میرے نبی دی بیٹی دے اندر نبی دیاں خصلتاں موجود نے نبی دیاں عادات موجود نے نبی دے اوصاف منتقل ہوئے نے اس گل دی دلیل ہے کہ نبی دی سگی بیٹی ہے باپ دے اوصاف بیٹی تک منتقل ہوندے نے جس انداز اندر میرے مصطفیٰ شہادت دے درجے تے فائز ہوئے نے سیدہ زینب بھی ایسے انداز شہادت دے درجے تے فائز ہوئے
اسے انداز اندر شہادت دے درجے تے فائز ہوئیاں اسے واسطے سیدہ زینب نو الشہیدہ دا لقب دیتا گیا الشہیدہ یعنی یہ درجہ پایا سیدہ زینب نے ہن سنو پچھلے جمعۃ المبارک تے یعنی میں 2 دلیلاں دتیاں 3 دلیلاں دتیاں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 بیٹیاں نے باپ دیاں خصلتاں تے عادتاں بیٹی تک منتقل ہوندیاں نے نبی دیاں عادتاں سیدہ زینب تک منتقل ہوئیاں یہ دلیل دیتی ہے کہ میرے نبی دی سگی بیٹی ہے نبی دی سگی بیٹی ہے کون سیدہ زینب دی گل کرنا جدو جنگ بدر دا موقع آیا پچھلے جمعے اتنے خطاب چھوڑے آئے امام الانبیاء دا داماد حضرت ابو العاص بن ربیع جدو جنگی قیدی بن کے آئے اتنے میں خطاب چھوڑیا سی پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حضرت خدیجہ الکبریٰ دا دتا ہویا ہار جہیز اندر سیدہ زینب نو اوہی ہار نبی دی بارگاہ وچ بطور فدیہ آیا نبی دیاں اکھاں نم ہو گئیاں امام الانبیاء نے فرمایا اے میرے صحابہ اے ہار نو دیکھئے تے مینوں خدیجہ الکبریٰ یاد آ گئی ہے خدیجہ الکبریٰ یاد آ گئی ہے کہ تسی اجازت دیو ختم کرو یہ تسی اجازت دے ہوتے ہیں یہ تسی اجازت دے ہوتے ہیں یہ میں ہار واپس کر دیاں ابو العاص بن ربیع سیدہ زینب دا جڑا شوہر ہے میں مصطفیٰ دا جڑا داماد ہے اینو فدیہ لین تو بغیر ہی آزاد کر دیتا جائے یہ دیتے احسان کیتا جائے نبی جاندہ سی آن والے وقت اندر یہ چونکہ میرا بڑا خیر خائے شیب ابی طالب اندر اس میرے داماد نے راتاں دیاں تاریکیاں وچ اونٹاں تے غذا کھان پین دی اتے لاد کے شیب ابی طالب وچ پہنچا کے لوکاں نوں دسیا ہے ہاشمیاں دا خیر خواہ داماد مصطفیٰ ابو العاص بن ربیع تے داماد بن کے اپنے سسر دی خدمت کر کے لوکاں نوں دسیا ہے داماد انج سوریاں نال وفا کردے ہوندے نے تے حق قرابت ادا کر کے ابو العاص بن ربیع قبول اسلام تو پہلے بھی عالم کفر وچ بھی میرے نبی نال پیار کردے سی اسلام دے نال محبت کردے سی اگرچہ اعلانیاں اے قبول اسلام نہیں کیتا لیکن شیب ابی طالب وچ داماد بن کے وکھایا حق قرابت ادا کر کے وکھایا میرے نبی پاک نال محبت دا اعلان کر کے وکھایا ہاشمیاں نال پیار کر کے وکھایا اتی آکھو سبحان اللہ ہاشمیاں نال پیار کر کے وکھایا ہاشمیاں نال محبت کر کے وکھائی ہاشمیاں نال مودت کر کے وکھائی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہن ایک وعدہ لیا توجہ کریا جے میں نبی دے وڈے داماد دی شان وی نال بیان کر دواں میاں بیوی دی دوواں دی شان بیان کر دیاں سیدہ زینب دی شان تے بیان کرنی ہے ابو العاص بن ربیع نبی دا داماد جنہاں نے 6 ہجری یا آخر 6 ہجری یا 7 ہجری دی ابتدا وچ اسلام قبول کیتا پر میرے نبی نال بڑا پیار کردے سی نبی آکھیا ایک وعدہ کر بغیر فدیہ دے وداؤٹ فدیہ سی تینوں آزاد کر دینے ہاں جدوں مکے جائیں گا تے زینب نو میری بیٹی نو ادھر رخصت کر دیویں ہجرت واسطے اجازت دے دیویں انہاں وعدہ کیتا نبی آزاد کیتا تے سیدہ زینب بنت محمد عربی نو جاندیاں ابو العاص بن ربیع نے نبی نال کیتے ہوئے وعدے نو وفا کر کے ہجرت دی تیاری کروائی میرے نبی پاک اکثر فرمایا کرتے سی ایسے میرے داماد ابو العاص بن ربیع نے محمد عربی نال جڑا وعدہ کیتا وفا کیتا ہے اجے کفر ہے پر کافر ہو کے بھی وعدہ وفا کیتا اسلام نال خیر خواہی دا اعلان کیتا محمد عربی صلی اللہ علیہ وسلم نال خیر خواہی دا اعلان کیتا وعدہ وفا کیتا فرمایا شرطے وے پچھلے جمعے دلیل پیش کر چکے ہیں اگر بیوی جڑی فوت ہو گئی ہووے او دے پہلے شوہر دی اولاد ہووے کدی بھی کوئی ایڈا وڈا حکمران تے فوج دا جنرل بن کے بیٹھا ہووے باقیاں نو فدیہ دے کے چھڑیا جائے ادھر فدیے تو بغیر کوئی وعدہ ہووے کہ زینب نو ایتھے بھیج دیتا جائے بیویاں دیاں پہلیاں اولاداں نال انج کوئی پیار نہیں کردا نبی دے سینے دا درد دسدا ہے نبی دے سینے دی سکھ دسدی ہے نبی دے سینے دی محبت دسدی ہے داماد نال شفقت و کرم تے محبت دا اعلان دسدا ہے اوے زمانے والیو ایڈا کرم ایک باپ ہی
چھڈیا ہے اے زینب میرے جگر دا ٹکڑا ہے انہوں مکے چوں مدینے بھیج دیویں یہ شیک دس دیئے محبت دس دیئے اے میرے نبی دا میرے نبی امام الانبیاء دا داماد سگا داماد تے سگی بیٹی سیدہ زینب جنہاں نو زینب الکبریٰ کھیا جاندہ ہے اکبر و بنات رسول کھیا جاندہ ہے اہل سنت و جماعت دیاں سٹے جاندے بھی آج لوگ سیدہ فاطمہ بطول دے نعرے تے بڑے مار دینے سیدہ بطول دیاں شانہ ساری دنیا بیان کر دیئے اے میرے نبی دیاں پہلیاں تین بیٹیاں دیاں شانہ کون پڑے گا اے دکاندار مولویو اپنی اپنیاں دکاناں تے بورڈ لا کے بیٹھے ہو کوئی بیٹھا ہے تے صدیق اکبر دی شان پڑھی جاندہ ہے کوئی بیٹھا ہے تے سیدہ فاطمہ بطول دی شان پڑھی جاندہ ہے اینا لوکانو کون دسے گا کہ نبی دی وڈی بیٹی دا نام سیدہ زینب کدی سٹے جاندے بے کے زینب زینب بھی کریا کرو الکریمہ الشہیدہ زینب الکبریٰ دے گن کیوں نہیں گاندے تاڑیاں زبانہ کیوں بند ہو جاندیاں نے اے وی زینب بنت محمد عربی ہے میری نبی دی تھی ہے اینا دی شان کیوں نہیں پڑھ دے سیدہ زینب دی ان جدو ہجرت دی تیاری ہو گئی میں دلیل دیتی ہے نبی نے آکھیا انہوں بھیج دیتا جائے بندے سوال کر دینے او تھے مکے کیوں بیٹھیاں سن شادی شدہ سن اعلان نبوت تو پہلے اعلان نبوت تو پہلے میرے نبی نے انہاں دا نکاح ابو العاص بن ربی نال کیتا کون ابو العاص بن ربی حضرت خدیجہ الکبریٰ دا سگا پانجا حضرت حالہ دا پتر سی اما خدیجہ الکبریٰ چاندیاں سی اے میرا جڑا پتر پانجا ہے اے دا نام ابو العاص بن ربی ہے ابو العاص بن ربی کون مکے دا بڑا ہی مالدار بندہ سی بہت بڑا تاجر سی بہت بڑا تاجر سی بہت بڑا مالدار سی کتب حدیث اندر آندا ہے سیدہ زینب میری نبی دی بیٹی بڑے عظیم الشان لباس سے بے تن فرماندیاں سی قیمتی لباس بھی سے بے تن فرماندیاں سی اتنا بڑا تاجر سی تے دیانت دار بھی سی امانت دار بھی سی میں اسلام لے آن تو پہلے دی شان پہ پڑھنا تساں سبحان اللہ کیوں نہیں کہیں دے اجے اسلام نہیں لے آندہ دیانت دارن امانت دارن نبی آکھیا میری امانت ایتھے چھڑ کے جانی ہے ایتھے بھیجنی ہے یا رسول اللہ جی میں حکم ہوئے اجے ابو العاص بن ربی نے کلمہ نہیں پڑھیا کیوں نہیں پڑھیا اپنے قبیلے دا پریشر بہت سی مکے دا بہت بڑا تاجر سی مکے دیاں بہت سارے لوگاں دیاں تجارت اموال تجارت حضرت ابو العاص بن ربی دے انڈر سن مل کے تجارت کردے سن بہت سارے معاملات سن قبیلے دا اپنے قبیلے دا قریش دا پریشر بہت زیادہ سی لیکن اسلام والے دل رفتہ رفتہ آ رہا سی ایویں تے شیب ابی طالب وچ رات دے نیرے وچ خوراک دے اونٹ لد کے بھیجے نہیں سی جاندے نبی آکھیا میری بیٹی زینب نو اوتھوں مدینیوں بھیجنا مکیوں بھیجنا مدینے ہجرت کرنی ہے کیونکہ مکے دے حالات بہت خراب ہو چکے سن توجہ کیوں خراب ہو چکے سن جنگ بدر ہو چکی سی مکے دے کافر بدر تے شکست کھا چکے سن محمد عربی صلی اللہ علیہ وسلم دا اے چنڈا فتح دا لہرا چکیا سی مدینہ اسلامک سٹیٹ بن چکیا سی مکے دے کافرانو راتی نینداں نہیں سی آندیاں نبی دے پکے دشمن ہو چکے سن نبی دی بیٹی مکے وچ رہندی عرصہ حیات تنگ کر دے نبی دی بیٹی واسطے دشمنیاں لیندے کچھ نہ کچھ کر دے نبی چاہیا ہے میری بیٹی ہجرت کر کے مدینے آ جائے نبی آکھیا وعدہ کر فدیہ نہیں انا آکھیا سونیا وعدہ تیرے نال کیتا ابو العاص بن ربی نے آمدے مکے وچ سیدہ زینب نبی دی بیٹی نبی دی سب تو بڑی بیٹی نو آپ نے آکے آکھیا بی بی تاڑے ابا جی دا آرڈر آ گیا تیاری کرو ہجرت دی تیاری کرو کچھ دن تیاری تے لگے کچھ دن تیاری تے لگے حضرت ابو العاص بن ربی دا ایک پرا سی جدا نام کنانہ سی سیدہ زینب بنت محمد
محمد عربی دا دیور کنانا اونٹ لیا کچاوا لیا کچاوے تے ڈولی پردے دا پورا انتظام رکھیا ہے ہائے ہائے پردے دا پورا انتظام کیتا پوری ڈولی اتے رکھی کچاوے تے پردے دا پورا انتظام کیتا وہ ڈولی دے وچ سیدہ نبی دی دھی نو بٹھایا تے کنانا سیدہ دیور ابوالعاص بن ربیع دا پرا کنانا ایک تیر لے کے تے تیر کمان دا پورا ترکش لے کے ڈبا تیران دا لے کے تے تین دی روشنی وچ مکے چو ہجرت واسطے سیدہ نو باہر لے کے 8 کلومیٹر تے نکلیا ادھر مدینے وچوں نبی نے زید بن حارثہ نو بھیجیا تے مرصد بن مرصد ایک صحابی سن نبی دے انہاں نو بھیجیا تساں دوواں جا کے مکے تو 8 کلومیٹر دور فلاں جگہ تے زید رک جانا ہے اوتھے ابوالعاص بن ربیع میری بیٹی نو پہنچا جائے گا اگوں تسی لے کے آ جانا ہے 8 کلومیٹر دے فاصلے تے لے کے کنانا نبی دی بیٹی نو آ رہے نے رستے وچ پتہ لگ گیا مکے والیاں نو دھوپ دوپہر چٹا چاننا سورج دی روشنی تے جنگے بدر دی شکست دے نویں نویں زخم لگے ہوئے کافر اکٹھے ہو گئے ساریاں نے دوڑ کے سیدہ زینب بنت محمد عربی میرے نبی پاک علیہ السلام دی سب تو بڑی بیٹی نو حملہ آور ہونے واسطے پیچھے اپنی سواریاں سیدھیاں کیتیاں تے سب تو اگے اگے ہبار بن اسود حضرت خدیجہ الکبریٰ دا چچا زاد بھائی دا پتر رشتہ دار قریبی وہ بھی کافر سی لے کے نیزہ سیدہ زینب دے پیچھے ٹریا رستے وچ ایک مقام آیا ہبار سب تو پہلے پہنچیا سیدہ زینب دے آپ دے سلام اللہ علیہ دے اونٹ تے سدھا نیزہ ماریا یا نیزہ بجیا یا اونٹ ڈریا سیدہ زینب اس اونٹ تو کچاوے تو ڈولی تو تھلے آ گئیوں سدھیاں بہت بڑے پتھر تے ڈگیوں بہت بڑے چٹان تے ڈگیوں میں کڑے لفظاں تے جملیاں نال اس ویلے دا نقشہ کھچاں ایک ماں اپنے پتنے ادھر دے اندر اس گوہر نایاب تو محروم ہو گئی جڑا پرورش پانتا سی پیا جنہیں دنیا تے اجے پیدائش ہونی سی آنکھ کھولنی سی اس بچے تو محروم ہو گئی سیدہ زخمی ہو گئیاں کنج دیاں زخمی ایک ماں دا سکتی ہے ایک والدہ دا سکتی ہے اس کیفیت کنڈیشنوں کہ زندگی تے موت دا مسئلہ درپیش ہوندہ ہے سیدہ جدو پتھر تے ڈگیاں زخمی ہو گئیاں تے انہاں آکھیا سی سرکار دی تینوں جان نہیں دواں گے میں پوچھنا چاہنا انہاں نے زینب بنت خدیجہ تے حملہ کیتا سی انہاں دا حضرت خدیجہ نال کی دشمنی سی حضرت خدیجہ دے پہلے شوہر چوں اولاد سی تے کی دشمنی سی نہیں خدیجہ الکبریٰ تی پہلے شوہر وچوں سمجھ کے حملہ نہیں کیتا زینب بنت خدیجہ سمجھ کے حملہ نہیں کیتا انہاں دیاں دشمنیاں خدیجہ الکبریٰ نال نہیں سی خدیجہ دے پہلے شوہر نال نہیں سی ایڈا شدید حملہ انہاں نے زینب بنت محمد عربی تے کیتا ہے انہاں دی دشمنی میرے مصطفیٰ نال سی جنہاں نبوت دا اعلان کیتا سی جنہاں رسالت دا اعلان کیتا سی جتھوں جنگ بدر ہار کے آئے سن شکست کھا کے آئے سن اس بات دی دلیل ہے کہ سیدہ زینب میرے مصطفیٰ دی وڈی دھی ہے وقت بڑا تھوڑا ہوتا ہے میں سوچا سی کہ یہ موضوع آج کمپلیٹ ہو جائے گا تو لگتا اگلا جمعہ بھی موضوع بیان ہوئے گا 2-3 منٹ رہ کے میں گفتگو بڑی بہترین طریقے نہ سمجھا لواں اے حملے دی شدت دس دی ہے انہاں خدیجہ الکبریٰ دے پہلے شوہر دی تھی تے حملہ نہیں کیتا انہاں زینب بنت محمد عربی تو دشمنی بولو نا
یہ اس گل دی دلیل ہے امام الانبیاء دے غلاموں سیدہ زینب میرے نبی دی بڑی بیٹی سٹیجاں تے بطول طاہرہ طیبہ طاہرہ زہرا فاطمہ سلام اللہ علیہ دے گن گانا لیو اپنے بچیاں نو دسیا کرو ساڈے نبی دیاں 4 بیٹیاں نے کدی سیدہ زینب دیاں شاناں بھی سٹیجاں تے پڑھیا کرو ممبراں تے پڑھیا کرو لوکاں نو دسیا کرو سیدہ زینب بنت محمد عربی صلی اللہ علیہ وسلم میرے نبی دی بیٹی سلام اللہ علیہ جدو چٹان تے ڈگ گئیاں تے تیور کنانا کول کھلوتا توجہ جانو کل کمپلیٹ کران تیور کول کھلوتا ہے اینج تیر سیدھا ترکش چو کڈیا تے کمان جو سٹ کیتا تے سیدھا کیتا ابو سفیان جے اسلام نہیں لیاندا سامنے کھلوتا ہے انہیں آکھیا آؤ میرے نال جنگ کرو پہلے میری لاش تو ننگو گے تے تاجدار کائنات دی بیٹی نو ایتھے پھر بعد شہید کرو گے جدو تیر سیدھا کیتا ابو سفیان آکھیا پتر تیر ایک پاسے رکھ دے ساڈیاں رشتہ داریاں نے ایکو قبیلے دے لوگ ذرا ٹیبل ٹاک کر لئیے انہاں کیا دس ابو سفیان کی گل ہے اج کنانا بھی اسلام نہیں لیاندا پر کافر ہو کے بھی نبی نال ہائے ہائے وفا پئی ہوندی ہے نبی نال وفا پئی ہوندی ہے کیونکہ اے وعدہ خلافی نہیں سی کردے نہ کنانا نہ ابو اللاس بن ربی نبی دا داماد اے تیور سی انہیں آکھیا ابو سفیان نہیں انہیں آکھیا کنانا تینوں پتہ ہے نا تازہ تازہ جنگ بدر شکست کھا کے آئے ہیں ساڑھے بندے مارے گئے بندے اتھے قیدی ہوئے سانو ذلت رسوائی دا سامنا کرنا پیا اے کیویں ہو سکدا ہے دن دی روشنی وچ علل اعلان نبی دی بیٹی نوں اتھوں لے کے نکلے تے ساڈے منہ تے ذلت دا نواں نشان لگے لوکی آکھن گے مکے والیاں وچ اینی ہمت ہی نہیں سی دن دی روشنی وچ نبی دی بیٹی ہجرت کر گئی انہیں آکھیا کی جاندے ہو انہیں آکھیا ہن ذرا واپس ٹر جاؤ اسی قطن سیدہ زینب نوں روکنا نہیں چاہندے لیکن ذرا رک جا پیچھے مڑ جا آسے پاسے لوکاں نوں پتہ لگ جائے اسی نبی دی بیٹی نہیں جان دتی ساڈی کچھ آن شان بن جائے پھر کچھ دن جدوں کام ٹھنڈا ہو جائے تے رات دی تاریکی وچ چپ کر کے لے کے نکل جائیں ساڈا کوئی پاپ بھرم رہ جائے گا حضرت سیدہ زینب نو لے کے زخماں نال چور چور زخماں نال چور چور ایک ماں بچے تو محروم حالت دے اندر بچے تو محروم اس حالت دے اندر زخماں نال چور چور سیدہ طیبہ طاہرہ راکیہ واپس مکے وچ گئیاں تے کچھ دن گزرے پھر ایک رات آئی رات دی تاریکی وچ پھر سیدہ زینب دی تیاری کروائی گئی سیدہ اونٹ تے سوار ہوئیاں تے یارو کتا لمبا سفر مکے تے مدینے دا ایسے بیماری دے عالم اندر ایسے تکلیف دے عالم اندر ایسے شدت دے عالم اندر ایسے زخمی حالت دے اندر سیدہ طیبہ سیدہ زینب سلام اللہ علیہ جدو مدینے پہنچیاں ہجرت کی تھی نبی پاک علیہ السلام دے نال محبت کر دیوں اسلام دے رستے وچ صبر دا سمبل بن کے صبر دی ایگزامپل سینٹ کی تھی اسلام دے رستے وچ قربانی دیتی اللہ دی رضا تے راضی ہو کے استقامت دے درجے تے فائز ہویاں صبر دے درجے تے فائز ہویاں رضا الہی دے درجے تے فائز ہویاں بڑے بڑے مرد ہجرت کر کے گئے بڑیاں بڑیاں تکلیفاں چلیاں نے پر عورت صنف نازک ہو کے ضعیف تے کمزور ہوندی ہے نبی دیاں بیٹیاں وچوں اے بیٹی ایسی ہے سیدہ زینب بیٹی ایسی ہے جنہاں نے صنف نازک ہو کے بھی ہجرت دے رستے وچ تکلیفاں کٹیاں جدوں سیدہ زینب بنت محمد مدینے پہنچیاں مہینیاں دا سفر اس زخمی حالت دے اندر نکاحت اندر کمزوری اندر اسلام دی خاطر مدینے پہنچ کے جدو سیدہ نے اپنے ابا جی نو دسیا ابا جی میرے رستے وچ حملہ ہویا ہے جان لیوا حملہ ہویا ہے جان لیوا حملہ ہے میرے نبی دیاں اکھاں دکھ دے نال نم ہو گئیاں درد دے نال نم ہو گئیاں اکھاں وچوں رم جھم ساون دی چڑی لگ گئی نبی رو پے اس مقام تے میرے نبی نے سیدہ زینب نو ایک اعزاز عطا فرمایا ترا اعزاز سن لو اعزاز سن لو موجم الکبیر حدیث نمبر 15301 اور
سنن ابو داؤد دے اندر کتاب الجہاد دے اندر عن عائشہ رضی اللہ عنہا ان النبی صلی اللہ علیہ وسلم قال زینب افضل بناتی اصیبت فیا. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کر دیا نے جب سیدہ نے رستے دے دکھ دسے اپنے درس دسے ہجرت دے رستے وچ جڑا ظالماں دا حملہ کرنا دسیا سیدہ نے سیدہ دی حالت تے کنڈیشن ایک سفر دوجا زخمی حالت دے اندر نبی رو پے. نبی نے آکھیا فرمایا میریاں ساریاں بیٹیاں وچوں ان النبی صلی اللہ علیہ وسلم قال زینب افضل بناتی. فرمایا میریاں ساریاں بیٹیاں وچوں اے جڑی زینب ہے نا اے ساریاں وچوں افضل مقام رکھ دیے. نعرہ رسالت. فرمایا ساریاں بیٹیاں وچوں افضل مقام رکھ دیے افضل مقام رکھ دیے. اصیبت فیا اے جڑی میری خاطر اے جڑیاں مصیبتاں چلیاں نے اس تناظر اندر میرے نبی نے مسائب برداشت کرن دے تناظر اندر تکلیفاں برداشت کرن دے کانٹیکسٹ اندر میرے نبی نے لوگاں نو دسیا لوگو میری زہرا بھی شان والی ہے سیدہ ہے عالمین دی سیدہ ہے لیکن افضلیت اور چیز ہے سردار ہونا اور چیز ہے. باپ افضل ہوتا ہے تے بیٹا ملک دا بادشاہ بن جاتا ہے. باپ افضل ہوتا ہے بیٹا ملک دا بادشاہ بن جاتا ہے. سیدہ فاطمہ زہرا آپ نو سیدہ دا لقب دیتا آپ نو سرداری دیتی لیکن اے فضیلت عامہ ہے سیدہ زہرا دی اے فضیلت عامہ ہے لیکن سیدہ زینب دی اے فضیلت خاصہ ہے. یعنی ہجرت دے رستے وچ مصیبتاں برداشت کیتیاں قربانیاں دتیاں تکلیفاں برداشت کیتیاں. اس حوالے نال نبی نے دسیا لوگو میریاں ساریاں بیٹیاں وچوں جنیاں تکلیفاں چلن وچ اے زینب افضل ہے. ایڈا مقام ہور کسے بیٹی دا نہیں. ہی افضل بناتی اور کچھ لفظ بدل کے بھی حدیث پاک ہے ہی خیر بناتی. اس کانٹیکسٹ کے اندر نبی نے افضلیت بیان کی تھی سیدہ زینب دی. موضوع پھر وچ ادھورا رہ گیا اس تو اگلے جمعۃ المبارک انشاءاللہ بیان کروں گا. یار زندہ صحبت باقی